قبر بغیر چارہ نہیں تے ابا دی چوتھی وصیت میری بھول نہیں جامنا چوتھی وصیت میری بھول نہیں جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا چوتھی وصیت میری بھولنا جانا اولاداں والے او پتا جنا اولاداں ماپیاں نہ کنا پیار کر دیا نے تے ماپے اولاداں نہ کنیاں محبتاں کرتے نے بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین قل ان صلاتی ونسکی فرما دیجئے اے محمد صلی اللہ علیہ وسلم ان صلاتی میری نماز ونسکی تے میری قربانی ومحیای اور میری زندگی ومماتی اور میری موت للہ رب العالمین واسطے صرف رب العالمین نے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان
اللہ مالک العلام ذل جلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 8واں سپارہ سپارے دا رکوع 7واں سورت دا نام سورہ انعام سورت دا رکوع 20واں اللہ خالق و مالک نے جتنا نظام دنیا دا بنایا ایام دی گردش ماہ و سال دا گزرنا جس طرح سارے انسان ایک جیسے نہیں، تقوی دی بنیاد تے اللہ نے ایک دوسرے تے فضیلت اور عظمت انسان نو بخشی ہے۔ راتاں چو کئی راتاں ایسیاں نے جنہاں نو اللہ ذوالجلال نے شان اور مقام عطا فرمایا، دناں چو دن ایسے بھی نے کہ جنہاں نو دوسرے دناں تے فضیلت عطا فرمائیے، اسی طرح مہینیاں چو کئی مہینے ایسے نے کہ جنہاں نو اللہ ذوالجلال نے باقی مہینیاں تے فضیلت اور شان بخشی ہے۔ اونا چو سال دے 12 مہینیاں چو اے مہینہ جس نو ذوالحج کہا جاندا ہے، عرف عام دے اندر حج والا مہینہ جدے اندر خوش بخت اور خوش نصیب لوگ کعبۃ اللہ دی زیارت کردے نے، مینا جاندے نے، مینا تو اگے عرفات پہنچتے ہیں، عرفات دی حاضری دے کے مزدلفہ ہوندے نے اور پھر واپس مینا اور مینا تو مکہ معظمہ ہوندے نے۔ اے او مہینہ جدے اندر حج ادا کیتا جاندا ہے، ایدے چو خصوصاً اے جڑے ابتدائی ایام نے ذوالحج دے پہلے 10 دن یعنی یکم ذوالحج تو لے کے آج جس مہینے دی غالباً
6 تاریخ ہو چکی ہے، اس مہینے دے پہلے 10 دن یعنی یکم تو لے کے 10 ذوالحج تک دے جڑے ایام نے، انہاں بھی اللہ ذوالجلال نے بڑی شان، مقام اور بڑا مرتبہ عطا فرمایا۔ یہ دن ہے نا جنہ چ حج کیتا جاندا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر بہت سارے ایسے مقام نے کہ جتھے اللہ نے آپ قسماں اٹھائیاں نے، کتے زمانے دی قسم، کتے ستاریاں دی قسم، کتے مکہ شہر دی قسم، یعنی کسی چیز دی اہمیت جتلانا تو او دے تو پہلا اللہ ذوالجلال والاکرام قسم اٹھا لیندے نے۔ حالا رب دی ذات ایسی ہے اور بغیر قسموں بھی گل کرن تے منی جاندی ہے، نہ مننے تے بندہ دائرہ اسلام چو خارج ہو جاندا، اور دی بات بغیر قسموں بھی منی جاندی ہے۔ اس واسطے رب العالمین کئی مقامات تے قسمہ اٹھا کے بات فرماندے نے۔ تو اے مبارک مہینہ اور اے دے ابتدائی ایام میں انشاءاللہ الرحمن آج دی میری گفتگو دا خلاصہ عشرۂ ذوالحج اور قربانی، عشرۂ ذوالحج اور قربانی دے عنوان نال میں اپنی گفتگو انشاءاللہ الرحمن قرآن و سنت دی روشنی اندر تواڈے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ایک مقام تے اعلان فرمایا، میں پہلا عرض کیتا نا کہ رب العالمین جگہ جگہ تے قسماں اٹھائیاں نے، انج سمجھو ایک موقع تے نا رب العالمین قسم اٹھا رہے نے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا۔ رب العالمین قسم اٹھا رہے نے، میرے محبوب سونیا مینو صبح دے ویلے دی قسم، والضحیٰ مینو چاشت دے ویلے دی قسم، والضحیٰ میرے محبوبہ مینو دن دے اجالے دی قسم، واللیل اذا سجا تے مینو رات دے چھا جان دی قسم۔ ایتھے بھی رب العالمین نے صبح سورج چڑھن دی قسم اٹھائی ہے تے شام سورج دے ڈبن دی قسم بھی اٹھا لئی ہے۔ قرآن دا ایک ہور مقام سناوا جتھے رب العالمین نے 4 قسماں کٹھیاں ہی اٹھائیاں نے۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔
اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں، مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینا دی قسم ہے، تے سونیا مینوں تیرے پیارے شہر مکہ دی قسم ہے۔ اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں نے، تے اس مقام تے رب العالمین فرما رہے نے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والفجر والیال عشر والشفع والوتر واللیل اذا یسر حل فی ذالک قسم الذی حجر علم تر کیف فعل ربک اللہ ذوالجلال نے ایتھے بھی قسم اٹھائی ہے۔ اللہ فرماندے نے سونیا مینوں فجر دی قسم ہے۔ اے دے اندر ہن مفسرین نے مختلف آراء دا اظہار کیتا، بعض نے کہا فجر تو مراد عام دن نے، ہر دن دی فجر ہوندی ہے، ہر چڑھن والا دن جیڑا رات ختم ہوندی ہے اگوں فجر دا وقت شروع ہوندا ہے، ہر دن جیڑا اللہ ذوالجلال نے اس فجر دی قسم اٹھائی ہے۔ بعض مفسرین نے کہا کہ اے دے تو مراد ہے کہ یکم محرم جتھوں اے اسلامی سال دا آغاز ہوندا ہے، عام سال جیڑے انگریزی سال نے انہاں دا آغاز جنوری تو ہوندا ہے، تے اسی طرح جیڑے عربی مہینے نے، عربی مہینے جیڑے نے انہاں دے حساب نال نواں سال یکم محرم تو شروع ہوندا ہے۔ تواڈے انگریزی سال یکم جنوری اجے پچھلے دناں چ گزریا، اور پورے ملک دے اندر جو طوفان بدتمیزی بپا کیتا گیا، اللہ دیاں حداں نو توڑیا گیا، او دے پاک پیغمبر دے احکامات دا مذاق اڑایا گیا، باقاعدہ ہوٹل بک کروائے گئے نے، اور جنہ ہوٹلاں دے اندر شراب و شباب دیاں محفلاں بپا کیتیاں گئیاں نے، بدماشی دے اڈے کھولے گئے نے۔ ایک یہ جناب نئے سال دی آمد دی خوشی ہے، انا للہ و انا الیہ راجعون، شریعت اسلامی دیاں دھجیاں اڑا دیتیاں گئیاں نے، لیکن اسلامی سال جیڑا اے یکم محرم الحرام تو نیا سال دا آغاز ہوندا، لیکن یہ تے ساڈی بد نصیبی ہے کہ اساں انہاں دناں نو بھی اس انداز نہ گزارنا شروع کر دیتا کہ جو ہی محرم شروع ہوندا اودو ہی پٹا کٹی بھی نال ہی شروع ہو جاندی ہے، محرم شروع ہوندا ماتم بھی نال ہی شروع ہو جاندا۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، میں دسنا یہ چاہنا وا کہ بعد نے کہا کہ یکم محرم جیڑا اسلامی سال دا پہلا دن ہے، اس دن دی رب العالمین نے قسم اٹھائی ہے۔ بہرحال میں اس تفصیل چ نہیں جانا چاہتا، اللہ ذوالجلال فرما رہے نے، اللہ فرماندے نے والفجر مینوں فجر دی قسم، ایتھے بھی رب العالمین نے قسم اٹھائی، والیال عشر تے سونیا مینوں 10 راتاں دی وی قسم۔ اوتھے اللہ ذوالجلال نے صبح دے سورج چڑھن دی قسم، سورج ڈوبن دی قسم، اگے 3 زیتون طور سینا تے بالد امین دی قسم اٹھائی، ایتھے فرمایا والفجر سونیا مینوں فجر دے ویلے دی قسم، والیال عشر سونیا مینوں 10 راتاں دی بھی قسم۔ اور مفسرین نے کہا ان 10 راتاں تو مراد آ جیڑیاں 10 راتاں گزر رہیاں نے نا، یعنی یکم ذوالحج تو لے کے تے 10 تک دیاں جیڑیاں راتاں نے، اینی
ایڈیاں بابرکت نے اللہ نے انہاں راتاں دی بھی آپ قسم اٹھا دیتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے والفجر والیال عشر، مینوں فجر دی قسم تے سونیا مینوں انہاں 10 راتاں دی بھی قسم۔ عشرہ ذوالحج دے حوالے نال بھی اے بات ذہن نشین فرما لینا، میرے تے تواڈے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہاں 10 دناں وچ اللہ نو جنی عبادت پسند ہے باقی کسے دن وچ انی پسند نہیں۔ جنہ بھی زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے، رب العالمین دیا حمداں بیان کیتیاں جان، تسبیحات بیان کیتیاں جان۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ چل دیا پھر دیا تکبیرات پڑھیا کر دے، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اے سارے عشرے دے اندر عموماً آ جڑے پہلے دن نے نا انہاں دے اندر عموماً اے تکبیرات ادا کرنیاں چاہیدیاں نے، تکبیرات پڑھنیاں چاہیدیاں نے۔ تے 9 ذوالحج تو لے کے 9 10 11 12 تے 13 اے 5 دن جڑے نے اے مسلسل تکبیرات پڑھدے رہنا چاہیدا، جاندیاں آوندیاں خصوصاً جدوں نماز عید واسطے جانا جاندیاں بھی تکبیرات دا ورد کرنا، واپس آنا تے آوندیاں بھی تکبیرات پڑھدے آنا، بجائے اس سے گفتگو کیتی جائے، ایک دوسرے نہ گلاں باتاں کیتیاں جان، اے دی بجائے اللہ دیاں تعریفاں حمداں ثناواں بیان کر دیا جانا چاہیے۔ اور انہاں 5 دناں دے اندر یعنی 9 ذوالحج عرفہ دا دن جیڑا اس دن تو لے کے تکبیرات چلدیاں پھردیاں، دکان تے بیٹھا تے تد بھی، گھر چ بیٹھا تے تد بھی، چل پھر رہا تے تد بھی اے تکبیرات پڑھنی چاہیے نے۔ اور ہر نماز دے بعد اے تکبیرات یاد کرنا بڑائی اودی کبریائی دے نغمے الاپنے نے۔ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اے تکبیرات چلدیاں پھردیاں پڑھنیاں نے۔ میں دس رہا وا اے ذوالحج دے پہلے 10 دن ایسے نے انہاں دے اندر زیادہ تو زیادہ کثرت نال عبادت کرنی چاہیے۔ اور اگر کوئی بندہ اے روزے رکھنا چاہے تے 10 دے 10 روزے رکھ سکتا ہے۔ ایک روایت ترمذی شریف دے اندر موجود ہے کہ جیڑا بندہ اینا 10 دناں دے روزے رکھدا ہے او ایک روزے دے بدلے 1 سال دے روزیاں دا اللہ ثواب عطا فرما دے۔ انہاں 10 دناں دے اندر مسلسل اللہ دی عبادت دے اندر اپنا وقت گزارنا چاہیے، اللہ دی حمد و ثنا کردیاں گزارنا چاہیے۔ میرے آقا فرماندے نے انہاں 10 دناں دے اندر اے عبادت کیتی جائے تے بڑی افضل عبادت ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا 9 ذوالحج دا روزہ رکھدا، کنی ذوالحج 9 ذوالحج دا روزہ یعنی عیدوں 1 دن پہلا۔ اے بات بھی ذہن چ رکھنا کہ اگر کوئی بندہ حج کرنے واسطے گیا تے 9 ذوالحج چونکہ عرفہ دا دن ہے تے عرفہ دا روزہ اوتھے جائے تے عرفات وچ جائز نہیں، ایتھے
ایتھے عرفہ دا روزہ رکھنا ہے تے جیڑا بندہ عرفہ دا روزہ یعنی 9 ذوالحج 10 نو عید پڑھی جاندی ہے تے 9 ذوالحج دا جیڑا بندہ روزہ رکھ دے میرے آقا علیہ السلام فرماندے نے 1 سال پہلا دے تے 1 سال بعد دے اللہ اس بندے دے گناہ معاف فرما دیندے نے اللہ اس بندے دے 2 سالاں دے گناہ معاف فرما دیندے نے تے اے 9 ذوالحج دا روزہ چونکہ ایک روزہ رکھنا مناسب نہیں اس واسطے کوشش کرنی چاہیے کہ 8 اور 9 ذوالحج دا روزہ 2 روزے رکھے جان 8 ذوالحج نو بھی رکھے تے 9 ذوالحج نو 2 روزے رکھے گا اللہ ذوالجلال نو 2 سالاں دے گناہاں تو چھٹکارا عطا فرما دیں گے اے ذوالحج دے ایام نے اے ذوالحج دے 10 دن نے انہاں دے اندر زیادہ تو زیادہ اپنے اللہ دی عبادت کرنی چاہیے کیوں رب العالمین فرماندے نے والفجر والیال عشر اللہ فرماندے نے مینوں فجر دے وقت دی قسم تے مینوں انہاں 10 راتاں دی وی قسم اور اے 10 دن اتنے افضل نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے کہ انہاں دناں دے اندر بندہ جنی نیکی کردا اللہ اُنہی ہی زیادہ ثواب عطا فرماتے نے کہ عام دناں چ بندہ اے دے ثواب نو نہیں پہنچ سکدا صحابہ عرض کردے نے آقا بھاویں کوئی اللہ دے راہ جہاد کرن والا ہوئے وہ بھی یہ ثواب نو نہیں پہنچ سکتا تے میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں مسئلہ سمجھنا ذرا صحابی عرض کردا سونیا آقا فرماتے نے انہاں 10 دناں دی عبادت دا ثواب عام دناں دی عبادت دا ثواب انہاں نو نہیں پہنچ سکدا صحابہ عرض کردے نے آقا بھاویں کوئی اللہ دے راہ وچ جہاد کرن والا ہوئے میرے آقا فرماندے نے ہاں بھاویں کوئی جہاد کرن والا ہوئے او بھی اس ثواب نو پا سکدا ہاں البتہ ایسا بندہ جیڑا اللہ دے راہ وچ جہاد واسطے نکل گیا ہے تے پھر اللہ دے راہ وچ اپنا مال بھی لٹا آیا اپنی جان بھی لٹا آیا گھر وچ نہ مال واپس آیا نہ جان واپس آئی ہے اے بندہ تے اے عبادت کرن والے بندے نالوں افضل ہو سکدا ورنہ عام کوئی بندہ اے دے نالوں افضل ہو سکدا کیوں افضل ہو سکے رب العالمین فرما رہے ہیں والفجر والیال عشر سونیا مینوں انہاں 10 راتاں دی قسم تے مینوں فجر دے وقت دی وی قسم اینے ذوالحج دے 10 دن انہاں دے اندر زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی جائے اور انہاں دناں دے اندر ہی آخری جیڑا یعنی اس عشرے دا آخری دن جیڑا او دن جدن اللہ دے راہ وچ اپنے جانور قربان کیتے جاندے نے عشرہ ذوالحج اور قربانی اللہ ذوالجلال دا قرب حاصل کرنا قربانی رب دا قرب حاصل کرنا ایک بندہ پیسے خرچ کر کے اللہ دا قرب حاصل کردا ایک بندہ اللہ دے راہ اپنی اولاد وقف کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ رب دے راہ صدقہ کر کے رب دا قرب حاصل کردا ایک بندہ او دے راہ خیرات دے کے رب دا قرب حاصل کردا تے اے عید اضحیٰ جڑی ہے یعنی بکرا عید جنوں کہا جاندا اپنے جانوراں دے گلے تے چھری چلا کے بندہ رب دا قرب حاصل کردا
ہن یہ دن قریب قریب آ رہے ہیں، کو 5-4 دن ہی باقی رہ گئے نے۔ اللہ خیر خیر نہ سانو یہ دن ویکھنا نصیب فرمائے۔ اے دن قریب آ رہے ہیں، جانور اسی خرید رہے ہیں تے قربانی دا جانور خریدن لگے ہیں۔ کئی چیزاں ہن اپنے ذہن چ رکھے آدے۔ پہلی گل تے اے ذہن چ رکھو، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ قربانی کرن دا ارادہ رکھدا وہ سمجھدا کہ میں قربانی کرنی ہے، جانور ذبح کرنا ہے، اللہ دے رستے چ قربان کرنا ہے۔ ہن اے بھی گل نال نہ سمجھ کے لے جاؤ کہ ایک گھر دے اندر جننے افراد نے، یعنی باپ ہے، او دے 2-4-5 بیٹے نے، وہ 2-4-5 بیٹیاں نے، او دی بیوی بھی ہے، ایک گھر وچ رہندے نے، انہاں سارے جیاں والوں اکو ہی جانور کافی۔ ہاں البتہ یعنی اے او صورت وچ کہ باپ کمائی کردا ہے، بچے اجے چھوٹے نے یا جوان ہو گئے نے تے شادی شدہ نہیں، بیٹیاں بھی گھر وچ ہی نے، جوان نے لیکن شادی شدہ نہیں۔ اے او صورت وچ کمائی کرن والا باپ ہے تے او دی کفالت وچ جننے جی نے، او اگر ایک بھی جانور ذبح کرن تے اللہ ساریاں نو برابر دا ثواب عطا فرما دے۔ دوسری صورت کی ہے قربانی کرنی ہے، باپ دا کاروبار اپنا وکھرا، بیٹے دی شادی کر دیتی ہے، بیٹا اپنے گھر علیحدہ، او دا کاروبار وکھرا، اے دا کاروبار وکھرا۔ اے نہیں عید والے دن پیو دے گھر آ جائے کوئی کافی ہے جی۔ ہیلے نہ سوچیا کرو، بہانے نہ بنایا کرو۔ ہیلے بہانے دنیا واسطے تے چل سکتے نے، رب دے دربار چ چل سکتے۔ باپ علیحدہ کاروبار کردا انہوں چاہیے علیحدہ قربانی کرے، بیٹا الگ کاروبار کردا الگ دا گھر ہے انہوں چاہیے الگ اپنی قربانی کرے۔ ہاں اگر باپ دی کفالت دے اندر ہے تے پھر ایکو ہی جانور ایکو ہی قربانی سارے جیاں نو کفایت کر جائے گی۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قربانی کرنی ہے، قربانی دا جانور خریدنا تے قربانی دا جانور خریدن تو پہلا انہوں چنگی طرح ویکھنا، لتوں معذور نہ ہوئے، اکھ تو معذور نہ ہوئے، کان نہ کٹیا ہوئے، اکھ نہ نکلی ہوئے، بالکل لاگر تے کمزور نہ ہوئے، کوئی واضح زیادہ زخم نہ ہوئے۔ ساریاں چیزاں ویکھ کے نا ان سارے عیباں تو پاک صاف جانور اللہ دے راہ وچ ذبح کرنا ہے۔ اوے حق بھی تے اے ہی بندا نا کہ جیڑی چیز اپنے دل نو لگے، اپنے آپ نو پسند آئے، او چیز ہی اللہ دے راہ چ قربان کرنی چاہیے۔ اور اے میں نہیں کہہ رہا، رب العالمین دا قرآن کہہ رہا۔ اللہ ذوالجلال فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ تسی نیکی نو نہیں پہنچ سکدے، تسی خیر نو تے بھلائی نو نہیں پہنچ سکدے حتی تنفقوا مما تحبون، جب تک او چیز اللہ دے راہ چ خرچ نہ کرو جیڑی تانوں پسند ہے۔ ان خرچ اسی کرنے ہیں، پسند نہ پسندی بھی چیز گل انج دی ہے، بندہ رب دے راہ چ خرچ تے کردا ہے، مسجد چ چندہ دین لگا، کسے غریب نو پیسے دین لگا، خدمت کرن لگا، تعاون کرن لگا تے نوٹ لب کے نہ وچوں جڑا پاٹا ہے
جیڑا پرانا او مسیتے پایا سو چولی ہن ویکھو نا 100 دا نوٹ ہے 500 دا نوٹ ہے 1000 دا نوٹ ہے جے میلا تے تدوی تے جے صاف کھڑکدا کھڑکدا تے تدوی قیمت کو فرق ہے کیوں جی کو فرق ہے اوے قیمت وچ بھی فرق کوئی نہیں اینے میلا نوٹ اللہ دے راج دے دیتا ہے تے ہو سکدا اللہ نو اے میری تیری ادا پسند نہ آئے اور نوٹ میلا دے دیتا ہے تے جیڑا صاف ہے چنگا کھڑکدا تڑکدا او پیار نال اپنی جیب چ پا لے حالاں قیمت او دی بھی اونی ہے تے جے چنگا نواں نوٹ چولی چ پا دیویں گا تے پرانا تیری جیب وچ رہ گا تے قیمت دا فرق پھر بھی کوئی نہیں پینا انہاں تے اللہ دی ذات تو یقین ہے نواں نوٹ چولی چ سٹیں گا رب دے راہ وچ پائیں گا ہو سکدا اللہ تیرے ثواب وچ ہور اضافہ فرما دے اس واسطے اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون جب تک اپنی پسندیدہ چیز اللہ دے راہ وچ خرچ نہیں کرو گے اونی دیر تک قبولیت بھی مشکوک ہوئے گی اللہ دے راہ وچ جانور او سال بعد تے کتے واری ہوندی ہے اللہ توفیق مل جائے دوویں چیزاں اپنے سامنے رکھنیاں چاہیے نے اے بھی نہیں ہونا چاہیے بلے بلے اور جی فلاں حاجی صاحب نے اینے بکرے لے آندے نے فلاں حاجی صاحب نے اور جی 1.5 لاکھ دی جوڑی لے آندی ہے سارا محلہ ٹکن ڈیا بلے بلے دی اخیر ہو گئی ہے حد ہو گئی ہے بڑے بکرے لے آندے نے اور لو جی چودھری صاحب نے فلاں حاجی صاحب نے فلاں صوفی صاحب نے مولوی صاحب قربانی تے ہوئی نہ ہوئی اے نہیں لے آندا ہی تے کدے واسطے اور بولو کدے واسطے تے اے بھی نہیں کرنا ہاں جانور جنہ زیادہ بہتر ہو سکے نیت رب جانتا نیت اللہ جانتا کہ اصل چ ساڈی تہاڈی نیت کی ہے دوسرا تصویر دا دوسرا رخ ہے کہ اے بھی نہ ہوئے رب دا علامہ ہی لانا او جی ہن کی کریے نہ کیتا تے محلے والے کی آکھن گے چنگا بھلا کھاندا پیندا تے اونترے نے قربانی بھی نہیں ہوندی لوکاں دے گھر دے گوشت تے نظر رکھ کے بیٹھا آپ قربانی بھی نہیں سو لو جی ہن پھر نہ کریے تے کی محلے چ کو منہ وکھان جو گے تے نہ رہ جانا تے یا پھر اے وے کہ جی بال بڑا تنگ کر دے نے تے جو ہن نہ لے آئیے تے بال لوکاں دے منہ نو ویکھن خرچ بھی ہو گیا 8 7 10 ہزار خرچ بھی ہو گیا تے پھر بھی بالاں دے کھاتے پایا تے 10 ثواب کی لبے گا اللہ ذل جلال دی رضا واسطے گل اوتھے ہی آئے گی ان صلاتی او مسئلہ سمجھو اور لوگوں اے دے مطابق عقیدے بنان دی کوشش کرو ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اے میرے سونے فرما دیو ان صلاتی میری نماز کدے لئی بولو کدے لئی نماز پڑھنی ہے سجدہ کرنے اوے التحیات بیٹھا نا تے آندا التحیات للہ التحیات للہ والصلوات والطیبات اے دا معنی کی بنے گا دوسرے لفظ وچ التحیات للہ والصلوات للہ والطیبات للہ تے ایتھے فرمایا ان صلاتی
میری نماز، میرا قیام، میرا قعود، میرا رکوع، میرا سجدہ کدے لئی؟ او ایتھے ہی تے سارے مسئلے حل ہو گیا نے، ایویں پھرنا در بدر دے تکے کھاندا تے در در دی کھے چھاندا۔ او آ مسئلہ کہ اہل حدیث دی دعوت تے غور کر، میرے پیغام تے ذرا اپنی توجہ فرما۔ رب کبریا دی قسم ہے، نہ لڑائی ہے کسے نال، نہ جھگڑا ہے کسے نال، نہ اختلاف ہے کسے نال، نہ کسے دی پگڑی او چھالنا، نہ کسے دی عزت رگیدنا مقصد ہے۔ اور مقصد ہے کہ اپنا عقیدہ صحیح بنانا کہ اس زندگی دے اندر سجدہ نہ کسے قبر واسطے، سجدہ نہ کسے مزار واسطے، سجدہ نہ کسے دربار واسطے، سجدہ نہ کسے گدی واسطے، سجدہ نہ گدی نشین واسطے، سجدہ کرنا تے کلے عرش والے خدا واسطے۔ اور رب دے علاوہ کسے نو سجدہ جائز ہے؟ اللہ دے علاوہ کسے دے سامنے سر پر سجود ہونا جائز نہیں۔ اور ذات پاویں بھلی دی ہوئے، ذات پاویں تابی دی ہوئے، ذات پاویں صحابی دی ہوئے، اور میں تے آنا ذات پاویں محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ صحابہ آئے، میں نہیں کہہ رہا، مصطفیٰ کہہ رہا۔ صحابہ اے آقا اساں ویکھیا بڑے بڑے حکمراناں نو، انہاں دے رعایا، انہاں دے منن والے انہاں نو سجدہ کر دے تے آقا تہاڈی ذات نالوں وڈی کوئی ذات ہے؟ تہانوں نہ سجدہ کیتا جائے؟ تے میرے آقا فرماندے نے صحابیو اللہ دے علاوہ اگر سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا سب تو پہلا اپنے خامد نو سجدہ کرے، لیکن رب دے علاوہ سجدہ جائز ہے۔ عطا اللہ شاہ بخاری اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرماندے نے، میں جدو آمینہ دے لال دی شان وینا، عظمت وینا، بڑائی وینا، نبی دا احترام وینا تے جی کردہ بخاری اس نبی دے قدماں چ سجدے پہ جا۔ تے پھر میں جدو انی شان والا نبی بھی سر چکاندا تے عرش والے رکھاندا ان صلاتی قرآن میں عظمت تو صدقے جاواں، ان صلاتی و نسکی، میری نماز تے میری قربانی، جانور بھی کسے دا نام دا ذبح کرنا جائز، اے بھی جدو ذبح کرنا ہے عرش والے دے نام دئی ذبح کرنا ہے۔ ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، میری نماز، میری قربانی، میرا جینا، میرا مرنا کدے لئی؟ اللہ دی ذات واسطے وے۔ اس واسطے میں دس رہا قربانی دا جانور خریدنا بے عیب خریدنا۔ ایک گل ہور نہ سمجھیے، قربانی دا جانور اکھوں کانا ہوئے تے قبول، لتوں معذور ہوئے تے قبول، ویسے زخمی ہوئے سنگ ٹوٹا کن کٹیا تے مقبول، او دے وچ ایک عیب تے قبول نہیں۔ تے کرن والے کدی اپنے گرے بانٹ وچ آنکھ
او بکرا، او چھترا، او دمبا، او گائے، او اونٹ زبان حال نال آندے ہونگے میرے وچ ایک عیب تے اونوں قبول نہیں، تے اپنے دامن وچ وی چاکھاں تیرے وچ کوئی عیب ہے کہ نہیں؟ اسی دے مجموعہ ہی عیب نا، کیڑا عیب جڑی خامی ہے جیڑی ساڈے وچ نہیں؟ دعا کریے اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں دور فرما دے۔ جانور بے عیب خریدنا طاقت ہے تے ضرور خریدنا چاہیے۔ بعض آندے نے جی کاروبار مندا ہن نہیں، مہینے تک 15-20 دنوں تک پیسے دے سکنے ہاں تے کی کریے؟ اونوں قربانی ضرور کرنی چاہیے، چونکہ انہوں پتہ کہ میرے چ اتنی طاقت ہے، میرے چ ہمت ہے، وہ کسی کو پیسے لے کے بھی جانور خرید لے 5-7-10 دن، انہوں پتہ کہ میرے کو پیسے آ جانے نے، وہ پیسے ادھر ادا کر دے۔ قربانی ضرور کرنی چاہیے، ہاں البتہ اگر وہ سمجھدا کہ میرے کو اتنی طاقت نہیں، توفیق نہیں، ہمت نہیں، تے پھر نہ بھی کرے تے کوئی حرج نہیں۔ ایک میرے آقا علیہ السلام دا پروانہ اللہ دے نبی کو لایا، آ کے عرض کردا سونیا میرے کول قربانی واسطے جانور کوئی نہیں۔ ایک اور گل بھی سمجھ لو، ساڈے تے عام رواج ہو گیا نا، او جی جائز ہے جی، ساڈے وپاری بیچن والے او لیلے بھی بیچتے نے تے نال فتوے بھی دیندے، شیخ الحدیث بھی آپ ہی بنے نے، مفتی بھی آپ ہی بنے نے، او جی لگ جاندا جی۔ ایک دوست نے مینوں بڑی پیاری گل سنائی، کہن لگا کہ ساڈے کول کوئی ساتھی آئے بکرے لے کے ملتان دے علاقے تو، میں انہوں پوچھیا دوندا بھی کو ہے ہی؟ کہن لگا جی اسی لیاوندے ہی دوندے ہاں اس لئی کہ اہل حدیث جو دوندے کر دے، اے چونکہ دوندے کردے نے جڑے ساڈے کو جانور خریدے نے، اسی کھیرا لیاوندے ہی نہیں، اسی لے کے ہی دوندے آونے ہیں۔ اس واسطے بکرا، گائے، اونٹ، اے سارے جانور بڑے جڑے نے اے تے ہر صورت دوندا ہونا چاہیے۔ دوندے دا مطلب اے بھی نہیں بھئی دوندا ہی ہوئے، دوندے دا مقصد ہے کہ کھیرا نہ ہوئے، دوندا ہو جائے، چوگا ہو جائے، چھگا ہو جائے، یعنی اتے چلا جائے تو کوئی حرج نہیں۔ اے ضروری نہیں بھی دوندا ہوئے تے پھر ہی ہوئے گا، دوندے تو اتے چلا جائے، چوگا چھگا وہ ہو جائے گا، دوندے تو تھلے یعنی کھیرا نہ ہوئے۔ ہر حال دے اندر دوندے نو ترجیح دینی چاہیے، لیکن اگر کوئی مجبوری بن جائے، ساڈے معاشرے میں سمجھنا کوئی مجبوری ہے ہی۔ کئی دوست کہہ دیں جی گھر دا سانبھیا ماشاءاللہ ہے چنگا سونا بھریا لے لے تے جی انج لگدا جویں 2 سالاں دا ہوندا، بھاویں 4 سالاں دا ہوئے جے دوندا نہیں تے کرنا چاہیے۔ ہاں البتہ مجبوری ہو جائے، نہ دوندا جانور مل سکتا ہوئے تے پھر کھیرا کسے حد تک جائز ہے۔ ترجیح اور افضل عمل جیڑا وہ دوندا جانور ذبح کرنا چاہیے۔ صحابی آیا آ کے عرض کر دینے سونیا میرے کو ہور تے شے کوئی نہیں، میرے کول ایک دودھ دین والی بکری ہے، تے ہے بھی دیہارے دی بکری، دیہارا جان دے پنڈاں دے لوگاں نوں پتہ، تانوں گھٹ پتہ ہونا، دیہارے دی بکری کہ کسے کولوں سیر تے لے آندی ہے کہ جیڑے بکری دے بچے ہون گے سیر دیاں بھی دیہارے دیاں بھی کئی قسماں ہوندیاں نے۔ ہن میں تے تانوں دیہارے دیاں قسماں ہی نہ سمجھان لگ پیا، یعنی بکری دے بچے جیڑے ہون گے بکری مالک دی ہوئے گی تے بچے اگوں ادھے ادھے ہون گے، ادھے سانبھن والے دے تے ادھے مالک دے۔ اے سونے دیہارے دی بکری ہے، سیر دی بکری ہے بھی دودھ دین والی ہے تے میں او دے مالک نو واپس بھی کرنی ہے۔ آقا جے مینوں آرڈر کرو تے میں اے ہی نا قربانی تے کر لاں، تے میرے آقا فرماندے نے نہیں، بالاں دے منہ دودھ کھونا نہیں، مجبور
انج نہ مجبور بن، اے قربانی نہ کر، نہیں طاقت تے چلو کوئی حرج نہیں، تو انج کر جدن عید والا یعنی ذوالحج دا چند نظر آئے اس تو ایک دن پہلا یعنی زکات دا آخری دن جیڑا ہے او دن تو اپنے ناخن کٹوا لے، بال کٹوا لے، حجامت کروا لے، تے پھر 10 دن اپنے جسم دے کسے حصے دا کوئی وال نہیں کٹنا، اپنے ناخن نہیں کٹنے۔ عید والے دن لوکی جانور ذبح کرنگے، تو اپنے ناخن تراش لینا، اپنی حجامت کروا لینا، اللہ تینوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے۔ بعض علماء نے کہا کہ یہ شرط خاص اس صحابی واسطے وے، انہوں آپ نے فرمایا کہ تم اگر انج کریں گا تے تینوں قربانی دا ثواب مل جائے گا۔ ہن اگر کوئی بندہ کردا تے او دے واسطے نہیں، لیکن اگر نبی دے حکم دی بجاوری کیتی جائے، قربانیاں کرن والے اگر اپنے وال نہیں کٹاندے، ناخن نہیں کٹاندے، تے اے نہ کرن والا غریب بندہ بھی نہ کروائے تے اللہ انہوں بھی انج دا ثواب عطا کرن تے قادر نہیں۔ اللہ میرے بھائیو، اللہ دے رستے وچ قربانی کرنی ہے، قربانی دا جانور خریدنا بے عیب ہوئے تے اللہ قربانیاں قبول فرما لیندے نے۔ اور اصل دی اندر قربانی ہے کی ہے؟ میرے آقا فرماندے نے سنت ابیکم سنت ابیکم ابراہیم، اے میرے باپ جناب خلیل اللہ دی سنت ہے۔ اور کیسا عجیب منظر ہوئے گا جدو جناب خلیل اللہ اپنے گھروں اسماعیل نو لے گئے تے انج اللہ دے راہ چ قربان کرن واسطے جا رہے ہیں تے قرآن نے نقشہ کھچیا نا۔ اللہ ذوالجلال فرماندے نے جناب خلیل الرحمن علیہ السلام او جڑیاں دعاواں رب کولوں کیتیاں نے تے اللہ ذوالجلال نے قبول فرما لیا۔ فبشرناہ بغلام حلیم، اللہ نے نیک بیٹے دیاں خوشخبریاں سنائیاں۔ فلما بلغ معہ السعی قال یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری فانظر ماذا تری یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے میرے بیٹے انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اسماعیل بیٹے میں خواب وچ ویکھیا تینوں ذبح کر رہا ہاں تے پترا دس تیری اے دے بارے کی رائے وے، تیری اے دے بارے کی مرضی ہے؟ تے بیٹا سبحان اللہ، اللہ ساڈیاں اولاداں اسماعیل ورگیاں بنا، ایک ہوئے پاویں ایک ہوئے پر ہوئے اسماعیل جیسا۔ بیٹا جواب کی دیندا اے نہیں آکھیا بابا جی کو عقل دی گل کرو، ایک ہی کہن دے پتراں بھی کدی کسے ذبح کیتا تے ایک کوئی گل زبان تے یا ابت فعل ما تؤمر،
ابا جی جویں تانوں رب والوں آرڈر کر گزرو ستاجدونی انشاء اللہ من الصابرین۔ ابا جی مینو صبر کرنے والے چوں پاؤ گے۔ جناب خلیل اللہ علیہ السلام اپنے لخت جگر نو لے کے گھروں ٹر پیانے۔ سیدہ ہاجرہ نو بھی علم کوئی نہیں کدھر لے کے جا رہے ہیں۔ ذرا باہر نکلے نا، شیطان انسانی شکل بن کے آیا، آ کے اسماعیل علیہ السلام نو ملیا، جناب خلیل اللہ علیہ السلام نو ملیا۔ ابراہیم کدھر چلے ہو؟ کیا لگے دی کم جا رہے ہیں؟ اسماعیل بیٹا پتہ ہی کدھر جا رہے ہو؟ کیا لگے ابا جی نو پتہ ہے؟ کیا لگا تینوں ذبح کرن جا رہا ہے؟ کیا لگے کدی پترا نو بھی پیونا نے ذبح کیتا؟ کیا لگا نہیں ہون لگا۔ جناب خلیل الرحمن علیہ السلام بھی گل سمجھ گیا۔ شیطان نے رستہ روکیا، تعوذ پڑھیا، لا حول پڑھیا، اے بے ایمان نس گیا۔ آج جڑے جمرات نے نا مینا تو فارغ ہو کے جڑے حاجی اشیاء نے شیطاناں نو کنکریاں مارنیاں نے، او شیطان کوئی اوتھے تے نہیں نہ وڑیا، اے او جگہ نے ایک جگہ تے خلیل اللہ دا رستہ روکیا تے میرے خلیل نے کنکریاں ماریاں، اے رستے چو ہٹ گیا، ذرا اگے گیا تے پھر روکیا، پھر کنکریاں ماریاں، تین جگہ تے خلیل دا رستہ روکیا پر خلیل روک سکے۔ واپس جا کے نا تے بی بی ہاجرہ نو آندا ہے اسماعیل کتھے بی بی پینا؟ کہن لگی اپنے ابو نال گیا، پتہ ہی کدھر گیا؟ کہن لگی پتہ نہیں کدھر گیا نے۔ آندا ہے اوتے ابراہیم اسماعیل نو ذبح کرن واسطے لا گیا نے۔ تے بی بی ہاجرہ فرماندیاں نے اے کیویں ہو سکدا ہے؟ کہن لگے پھر ہو شیطان کہن لگا ہو چلے آئی۔ او آندا مینوں رب دا آرڈر ہے، اما میں تیرے ایمان تو صدقے جاواں۔ اما جی فرماندیاں نے جے رب دا آرڈر ہے اسماعیل دی تے حیثیت ہی کوئی نہیں، سارا ٹبر بھی ذبح کر دین تے سانو اف تک کہن دی ضرورت نہیں، سارا ٹبر بھی ذبح کر دین تے کوئی پریشانی نہیں۔ ادلا ادھروں بھی رسوا ہویا، ادھروں بھی ذلیل ہو رہا تے بیٹے نو ذبح کرن واسطے جا رہے نے۔ بیٹا بھی ہو جڑا آندا ستاجدونی انشاء اللہ من الصابرین۔ جناب اسماعیل نو ذبح کرن دا ارادہ فرما رہے ہیں تے معصوم جہا بچہ اپنے ابو نال گفتگو کر رہا ہے، معصوم جہا بیٹا اپنے باپ نال ہم کلام ہو رہا ہے، انج سمجھدا ہے جویں زندگی دیاں آخری گلاں کر رہا وا۔ اپنے باپ نو چند وصیتاں کر دے نے جویں مرن والا دنیا تو جان والا اپنے پچھلیاں نو وصیتاں کردا۔ جناب اسماعیل اپنے ابو نو وصیت کر دے نے، معصوم بیٹا اپنے ابو دے سامنے التجا کر رہا، اور مولانا شمشام نے بڑی پیاری انہاں دی ترجمانی فرمائی ہے۔ فرماندے نے جناب اسماعیل علیہ السلام اپنے ابا جان نو کئی وصیتاں فرمائیاں نے تے فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی، پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی۔ پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، تسی کمزور مت وڈے نہ کائی، ہووے تکلیف میرے تائیں۔ ابا جی چھری نو ذرا چنگی طرح تیز کر لیا دے تے دوسری
دوسری وصیت مینوں دوسری وصیت بنو لتاں باواں میریاں زبا دے ویلے تڑفاں چار چپیریاں دوجی وصیت بن لو لتاں باواں میریاں زبا ویلے تڑفاں چار چفیریاں تے خون نہ پہ جائے اتے چادراں تیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نہیں تے تیسری وصیت تواڈی عمر وڈیری آ تیسری وصیت تواڈی عمر وڈیری آ تواڈے ہتھوں موت اج آ جانی میری آ تے صبر کمایو رکھیو وڈی دلیری آ صبر بغیر چارہ نہیں تے ابا دی چوتھی وصیت میری بھول نہیں جامنا چوتھی وصیت میری بھول نہیں جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا چوتھی وصیت میری بھول نہ جانا اولاداں والے او پتا جنا اولاداں ماپیاں نہ کنا پیار کر دیا نے تے ماپے اولاداں نہ کنیاں محبتاں کرتے نے چوتھی وصیت میری بھول نہیں جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا تے آن کے چھتی ٹر چلیا پرونا خدمت دا موقع ملیا نہیں حضرت میری ماں نو جا کے عرض کرنا اسماعیل زندگی جو تواڈی خدمت نہیں کر سکیا میں تواڈیاں شفقتاں دا مول نہیں پا سکیا میں تواڈیاں محبتاں دا مول نہیں پا سکیا امی میں معذرت خواہاں اللہ نے موقع ہی نہیں عطا فرمایا تے اپنے ابا جان نہ گفتگو فرماندے نے پنجویں وصیت حضرت کرم کماویو لو پنا کرتا میری ماں نو پہنچاویو اے پنجویں وصیت میری حضرت کرم فرماویو پنا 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 نہیں وصیت میرا دینا تے نال میرے یاراں بیلیاں سمجھا ہانی میرے جیویں پھول رویلے ہن کرنا آن ساڈے کھیل دے ہن گھر نہ آن ساڈے کھیل دے لگی اگ امی تائیں ابا جی میرے ساتھی ذرا اکھرے دے آجے کہ میرے کر جویں اگے ہم بولی ہتھاں وچ ہاتھ پا کے پیار محبت نہ کھیل دے جدوں اگے ساڈے گھر ہوندے سو انج نہ آیا جے جدوں ہاجرہ نو اسماعیل نظر نہیں آئے گا تے ماں دے کلیجے تے آریاں چل جان گیاں ماں دا دل دکھ جائے گا ماں دا دل بے چین ہو جائے گا اللہ دے نبی جی تے میرے ابو جان میرے ساتھیاں نو میرے والوں عرض کرنا
ہن انج کرنا آیا جے کتے امی ویکھ کے پریشان نہ ہو جائے پروانیوں قرآن دیو قربانی کرنا بھی بڑا معنی رکھ دیے تے قربان ہونا بھی بڑا معنی رکھ دائے اے تے مرضیاں میرے مولا دیاں نے اللہ قبول فرما لوے جناب خلیل اللہ علیہ السلام باپ بیٹا نے نا اونا قربانی کرن دا حق ادا کر دیتا تے اینا قربان ہون دا حق ادا کر کے دکھا دیتا عرض کر دینے ابا جی ہاتھ پیر میرے بن لے آجے کہتے ایسا نہ ہوئے گلے تے چھری چلاؤ تے کمزوری دی وجہ تو گلے تو چھری ہٹ جائے یا ابا جی ایسا نہ ہوئے میرے چہرے تو اڈی نظر پہ جائے تے چھری ہل جائے تے باپ دی محبت غالب آ جائے ابا جی کتے بیٹے گلے تے چھری چلان لگیا باپ دی محبت جوش نہ مارے چھری وچ لرزا نہ تاری ہو جائے کتے رب دے راج پانی دین لگیا اے دے ثواب وچ فرق پہ جائے اللہ اللہ خلیل اللہ نے انج گلے تے چھری رکھیے چشمے فلک نے انجا منظر بھی کتے نہیں تکیا ہوئے گا بیٹے دے گلے تے چھری رکھیے عرشاں تو تازم دیے اے میرے پیارے خلیل جی رب جلیل کی ڈرے اللہ فرماندے نے میرے خلیل قد صدقت الرؤیا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ میرے خلیل پیارے بس کر تو تے خواب بھی سچے کر کے دکھا دیتے نے میرے بھائیو میرے برادر رب دے راج قربانی کرنی ہوئے او دے واسطے بھی بہت بڑے حوصلے تے ہمت دی ضرورت ہے اللہ کرے کہ ساڈیاں قربانیاں اگرچہ اس میں یار دیا نہیں پر مولا اپنی رحمت نہ انہاں قربانیاں نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرما میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس